کس قدر گئے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ کس قدر گئے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ آپ آئے جگہ میں اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا۔ آپ آئے جگہ میں اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا۔ عدل و انصاف والا نظام آپ کا، عدل و انصاف والا نظام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ کس قدر گئے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ آپ ختم الرسل، آپ بدر الدجا، ہر مومن کی زبان پر صلی اللہ۔ آپ ختم الرسل، آپ بدر الدجا، ہر مومن کی زبان پر ہے صلی اللہ۔ ہر زبان پر جاری سلام آپ کا، ہر زبان پر جاری سلام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زی وقار سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے سانو مغرب دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا سارے دا مل بیٹھنا، احباب دا اس درس قرآن دا اہتمام انتظام فرمانا، اللہ رب العالمین اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے۔ زی وقار سامعین و سامعات، قرآن پاک دی سورہ آراف دی آیت نمبر 157 تو صاحب آپ دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ تعالیٰ نے اس ایک آیا مبارکہ دے اندر بڑیاں ساریاں باتاں بیان کیتیاں نے۔ میں انشاءاللہ اس آیا مبارکہ دی روشنی دے اندر تو صاحب آپ دے سامنے چند گزارشات کرنا چاہاں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرع صدر فرمائے، کتاب و سنت دے مطابق منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اے ادارہ مدرسہ محمدیہ تعلیم القرآن اللہ انہیں دی دنیا تک آباد فرمائے۔ اے دے معاونین احباب جماعت اور مدیر اور اس ادارے دے امام خطیب اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ ساجی دوران خطبہ بڑی صاف آواز سی، او بہتر سی شور نہ ہوئے، کٹن بھی نہ ہوئے، صاف آواز اللہ تھوڑے سونج برکت فرمائے، تو انوافر مقدار نہ رزق حلال عطا فرمائے۔ سونی جی کر کے آواز کلے کلے لفظ دی سمجھ آنی چاہیے دیئے، شور نہیں ہونا چاہیے، اللہ جزائے خیر عطا فرمائے۔ حضرات قرآن پاک دی اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے اعلان فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا او لوگ جڑے پیروی کردے نے اس رسول دی جڑے نبی الامی بن کے آئے۔ اللہ تعالیٰ نے نبی پاک نو اس آیت دے اندر نبی الامی فرمایا۔ امی دا معنی جدو کسی عام انسان واسطے ادا معنی کیتا جاندے تے ادا معنی ان پڑھے،
تے جدو نبی پاک علیہ السلام دی ذات پاک تے لفظ آندے ادا مانا ان پڑھ نہیں بلکہ نبی پاک دی صفت بن جاندے، کیونکہ نبی پاک نے دنیا دے کسی استاد کو تعلیم نہیں حاصل کیتی۔ نبی پاک نو سکھان والا کون ہے؟ اللہ ہے۔ اللہ تعالیٰ نے نبی پاک نو نبی الامی بنا کے بھیجا، اور آپ آئے کس جگہ تے آئے، کنہ لوگاں والا آئے؟ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذی بعث فی الامیین رسولا۔ آپ امی بن کے آئے اور امیین لوگاں والا آئے۔ نبی پاک دی ذات واسطے لفظ امی آپ دی صفت ہے، تے جنہ لوگاں وال آپ آئے او امیین سن، ان پڑھ سن، دین تو نواقف سن، اللہ دی توحید تو نواقف سن، قرآن تو نواقف سن، اللہ دے نبیاں تو نواقف سن۔ میرے پیغمبر علیہ السلام نے انہاں امیین لوگاں نو آگے ایسی تعلیم دیتی، بڑی توجہ نال بڑی محبت نال بات سن والی، صدقے جاواں اس نبی الامی دی تعلیم تو اس نبی الامی نے امیین لوگاں نو ایسی تعلیم دیتی کہ سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ عنہ کو فرمایا کر دس عمر تینو اونٹ نہیں سی چرانے آندے، تے گھر آن لگیاں شامی ڈردا سے کتے ابو کو جھڑکا نہ پین کہ عمر تینو اونٹ بھی نہیں چرانے آندے۔ نبی پاک دی تعلیم نو سینے لگائے، میرے پیغمبر دا کلمہ پڑھے، او ہو عمر اللہ نے 22.5 لاکھ مربع میل دا حکمران بڑھا دیتا ہے۔ ایڈی سونی، ایڈی ستھری، ایڈی پکیزہ، ایڈی تہذیب والی تعلیم نبی پاک علیہ السلام لے کر کے آئے۔ آئیے ایک رات اس نبی دا ذکر اللہ نے اس آیت اندر کیتا ہے، محبت نال سماعت فرمانا۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ سارے درود پاک پڑھو اور گوڑے چھڑ کے بیدار ہو کے اشعار ہو کے درود پاک دی چھال ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرکم بالمعروف وینہاکم عن المنکر ویحل لکم الطیبات ویحرم علیکم الخبائث ویضع عنکم اصرکم والاغلال التي كانت علیکم فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معه اولئک هم المفلحون۔ فرمایا وہ لوگ کامیاب ہو گئے جنہ اس نبی الامی دیاں پیرویاں کی دیاں، اس نبی دا ذکر یہودیاں تے عیسائیاں دے گا پہلا تورات تے انجیل دے اندر موجود ہے کہ نبی پاک آئے کا دے واسطے نے کی مشن لے کے آئے نے، کی پیغام لے کے آئے نے، کی دعوت لے کے آئے نے۔ فرمایا یا امرکم بالمعروف، میرے پیغمبر نے آ کے نیکی دی دعوت دیتی ہے، وینہاکم عن المنکر، برائیاں تو نبی پاک نے روکی ہے، ویحل لکم الطیبات ویحرم علیکم الخبائث، پاک چیزاں نو لوگاں واسطے حلال کیتا ہے اور ناپاک چیزاں نو لوگاں واسطے حرام کیتا ہے۔ کی مانا؟ نبی پاک دے آن تو پہلا مدینہ پاک دے اندر اے یہودیاں نے اے جڑا اونٹ دا گوشت اپنے آپ تے حرام کر لیا سی، میرے پیغمبر نے آ کے دسیا اونٹ حرام نہیں بلکہ اونٹ حلال ہے۔ کیے نو چک وچ بھی حلال ہے تے بولو اونٹ
حلال ہے۔ اللہ اکبر اللہ نبی پاک دے آن تو پہلا انہاں سور دے گوشت نو اپنے واسطے حلال کر لیا سی۔ نبی پاک نے آگے دسیا سور حلال نہیں بلکہ کیے حرام ہے۔ میرے پیغمبر نے حلال تے حرام واضح واضح کر دیتا، اے حلال ہے اے حرام ہے۔ حلال و حرام دا ایک الگ مسئلہ ہے، الگ موضوع ہے، میں موضوع بیان کرنا شروع کر دیواں بڑا وقت درکار ہے، لیکن میں جو تانوں سمجھانا چاہنا، جو بات پیغام پہنچانا چاہنا، اللہ فرماتے ہیں وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ۔ میرے پیغمبر علیہ السلام نے آ کے لوگاں دے بوجھ اتار دیتے نے۔ نبی پاک دے آن دا مقصد لوگاں دے بوجھ اتار کے سٹ دینا، نبی پاک دے آن دا مقصد لوگاں دے گلے تے گلیاں دے توق توڑ کے سٹ دینا۔ میرے پیغمبر نے آ کے آسانیاں پیدا کی دیا نے، میرے پیغمبر نے پریشانیاں ختم کی دیا نے اپنی امت واسطے۔ نبی پاک اے آسانی دا پیغام لے کے آئے، میرے پیغمبر بوجھ اتارن واسطے آئے، نبی پاک توق توڑن واسطے آئے۔ اے شرک دے جڑے بوجھ سن 360 لوگاں 360 بتاں نو پوجن والے ایک در دے پجاری بنا دیتے، اور جنہ لوگاں نے اپنے آپ تے بڑیاں بڑیاں اضافی چیزاں شامل تے جناب بوجھ بنا لے سن، میرے پیغمبر نے وہ بوجھ ختم کیتے نے۔ وہ کیڑے کیڑے بوجھ سن، آئیے ایک دو مثالاں دینا چاہنا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے آن تو پہلا بڑے بڑے ظلم سن، لوگ تیاں نو بوجھ سمجھدے سن۔ میرے پیغمبر دے آن تو پہلا بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا، بلکہ قرآن کہندا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ بیٹی دا نام سن کے لوگ گھٹن محسوس کریا کردے سن، بیٹی دا نام سن کے انہاں دے چہرے کاڑے ہو جایا کردے سن۔ میرے پیغمبر نے آن تو پہلا بلا وڈا لوگاں نے دشمنیاں پالیاں ہویاں سن۔ اللہ فرماتے نے وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ وَأَصْبَغْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ فرمایا تواڈیاں دشمنیاں میرے پیغمبر نے آ کے ختم کر کے محبتاں دی فضا بڑھا دیتی ہے، اخوت بھائی چارہ قائم کر دیتے۔ فرمایا وَقُلْتُمْ عَلَى شفا حفرات من النار فانقذکم منها۔ اسی جہنم دے کنارے تے پہنچ چکے سو، میرے پیغمبر نے آ کے جہنم دے کنارے تو پکڑ کر کے تانوں جنت دے رستے تے لا دیتا ہے۔ اور صحیح حدیث پاک دا مفہوم ہے، میرے پیغمبر فرماتے نے اسی نس نس کے دوڑ دوڑ کے جہنم وال جاندے ہو تے میں تواڈیاں کمراں تو پکڑ پکڑ کے جنت دے رستے تے لگاندا پیا وا۔ میرے پیغمبر بوجھ اتارن واسطے آئے نے۔ اللہ نبی پاک دے آن دے نال ہویا کیے، انقلاب کیویں برپا ہوئے، لو صحیح بخاری پڑھ لگا وا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد اونچی پڑھو صلی اللہ رحمت کائنات علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے کے آئے، ایسا انقلاب برپا کیتا ہے، ایسی تبدیلی برپا کی ہے۔ اللہ حضرت برائے ابن عازب رضی اللہ عنہ کو بیان کر دینے، آپ عمرے واسطے مدینہ المنورہ تو مکہ المکرمہ والا نے رستے دے اندر نبی پاک نو روک دیتا گیا ہے۔ کافر کہندے نے سال تسی عمرہ نہیں کر سکتے، کچھ شرطاں تے کچھ معاہدے ہو گئے، ایندہ سال بعد آ کے تسا عمرہ ادا کر لینا۔ میرے پیغمبر نے معاہدہ کر لے۔ یہ حدیث بڑی لمبی ہے لیکن میں اپنے موضوع دے متعلق بات کرنا چاہنا۔ ایندہ سال نبی پاک عمرہ القضاء واسطے آئے نے، میرے پیغمبر نے این کر کے آ کے عمرہ ادا کیتا ہے۔ 3 دن ہو گئے نبی پاک نو مکہ المکرمہ دے اندر آیا۔ ادھر مکے دے چودھری تے سردار حضرت علی رضی اللہ تعالیٰ کو دے کول آ گئے، علی جان اپنے پیغمبر نو کہہ دے مکہ چھڈ کے ہن واپس چلے جان۔ ہائے ستم ظریفی جتھے میرے پیغمبر پیدا ہوئے، جتھے میرے پیغمبر دا بچپن گزریا، جتھے میرے پیغمبر دا لڑکپن گزریا، جتھے نبی پاک دیاں جوانیاں گزریاں۔ اوے نو چک دے رہن والیا، اج تینوں کوئی کہے تو اس پنڈ نو چھڈ کے چلا جا، کلیجے نو رگ پہ جاندے، بندہ پریشان ہو جاندے۔ تے پوری کائنات دے امام نے
اے نال میرے پیغمبر دے صحابہ نے مکے دے چودھری کہندے نے علی اپنے نبی نو کہہ دے مکہ چھڑ کے چلے جان. نبی پاک نے اپنی زندگی دیاں 50-52 بہاراں مکہ المکرمہ دے اندر گزاریاں نے, پر نبی پاک معاہدیاں دے بڑے پابند سن. میرے پیغمبر وفاواں دے جناب وعدیاں دیاں وفاواں کرن والے. نبی پاک نے تیاریاں پکڑ لیاں نے, آپ مکیوں واپس مدینے جان لگے نے. ادھر چھوٹی جی بچی ہیں دوڑتی آ رہی ہیں, یا امی چاچو جان چاچو جان چاچو جان کر دی آ رہی ہے. تے جان دیو نے بچی کون ہے؟ سیدنا حضرت امیر خمدار رضی اللہ خدا عنہ دی بچی ہے. تے اس بچی دے والد گرامی سید الشہداء حضرت امیر خمدہ میدان احد اندر جام شہادت نوش کر گئے نے, اللہ نو پیارے ہو گئے نے. تے میں جڑی حدیث سناندا پیا اس حدیث دا سیاق و سباق دسدا ہے. اس بچی دی ماں بھی اس دنیا تو رحلت فرما گئی ہے. او تیاں دے دل تے ویسے چھوٹے چھوٹے ہویا کر دے نے, اے بیٹیاں تے ویسے چھوٹے دلاں والیاں ہویا کر دیاں نے. تے جدوں انہاں دے سر تو ماپیاں دا سایہ اٹھ دے نماڑیاں اور مرجا جاندیاں نے, انہاں دے دل اور چھوٹے ہو جاندے نے. اے 109 چک پٹیاں والے دے رہن والےآ, اللہ دی قسمیں دے تیرے گھر دے اندر بیٹیاں موجود نے, انہاں نو خکار دی نظر نہ ویکھیا کر. انہاں دیاں جائز جائز فرمائشاں پوریاں کر دیا کر, انہاں دیاں جائز جائز ڈیمانڈاں پوریاں کر دیا کر. انہاں دیاں فرمائشاں تے ڈیمانڈاں انی دیر تک نے جنی دیر تک اپنے بابا دے گھر دے اندر نے. جدوں اپنا گھر چھڈ کے اپنے باپ دا گھر چھڈ کے سسرال ٹر جاندیاں نے تے اپنی مرضی دا کھانا بھی نہیں کھا سکدیاں, اپنی مرضی دا سونا بھی نہیں سو سکدیاں. اللہ اکبر. یہ تیاں تیاں فرمائشاں انی دیر تک نے جنی دیر تک بابا دا سایہ سلامت دے. اللہ دے باپ دے بغیر کون ڈیمانڈاں پوریاں کر دے, باپ دے بغیر کون فرمائشاں پوریاں کر دے. باپ ہوندیاں ہی موجاں ہوندیاں نے, باپ ہوندیاں ہی عیشاں ہوندیاں نے. باپ ٹر جائے تے موجاں مک جاندیاں نے, باپ ٹر جائے تے عیشاں مک جاندیاں نے. نرالی ساری دنیا سے محبت باپ کرتا ہے, محبت باپ کرتا ہے. انوکھی ساری دنیا سے محبت باپ کرتا ہے, محبت باپ کرتا ہے. کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں, کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں, تمہارے خواب ہوتے ہیں ہمارے خواب ہوتے ہیں. حقیقت باپ کرتا ہے, حقیقت باپ کرتا ہے. اور سبھی رشتے پیاری گئے مگر اولاد کی خاطر, سبھی رشتے پیاری گئے مگر اولاد کی خاطر. کسی سے ہو نہیں سکتی, کسی سے ہو نہیں سکتی جو ہمت باپ کرتا ہے, جو ہمت باپ کرتا ہے. رب ارحمہما کما ربیانا صغیرا. دعا کرو میرے سمیت جنہاں دے ماں باپ فوت ہو گئے, اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے. اللہ جنہاں دے زندہ نے صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرما. اللہ دی قسم موجاں تے عیشاں ماپیاں دے ہوندیاں اپنی کمائی نال تے بندے دیاں ضرورتاں مساں پوریاں ہوندیاں نے. غور کرنا رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چاچے دی بیٹی حضرت امیر غمدہ دی چھوٹی جی بچی دوڑ دی آ رہی ہے یا امی چاچو جان تے دوڑ کر کے سیدنا علی رضی اللہ تعالی عنہ دیاں لتاں نو چمبڑ جاندی ہے اے حضرت علی نو چمبڑ جاندی ہے حضرت علی نے پکڑیا سیدہ فاطمہ سواری تے سوار سن اس بچی نو سے سواری تے بٹھا دیتا فرمان لگے فاطمہ چاچا امیر غمدہ دی بیٹی ہے انہوں پکڑ لے دیاں کفالتاں کریے دیاں تربیتاں کریے اللہ کو اکبر اللہ حضرت جعفر تیار دی اللہ کو تعالی نو پتہ چلے آنا حضرت امیر غمدہ دی بیٹی آئی ہے اللہ کو اکبر اللہ اے آگے کہنے لگے علی یہ بچی میں نو دے دیاں کفالتاں میں کرانگا حضرت زید بن حارثہ آگے میرے پیغمبر نے جدو مواقعات مدینہ قائم کی تھی نا حضرت امیر غمدہ تے حضرت زید بن حارثہ نو آپس دے اندر پائی بڑھایا حضرت زید کہندے نے میری بھتیجی لگ دی ہے لہذا بیٹی میں نو دے دیو ادھر ویکھے اڈے میں جڑی گل سمجھانا چاہنا میرے پیغمبر دے آن تو پہلا جم دیاں تیاں نو کڑے کھود کے زندہ درگور کر دیتا جاندا سی تے اج اپنیاں بیٹیاں تے اپنیاں رہیاں لوگاں دیاں بیٹیاں دی کفالت کرواتے تینے صحابی آپس دے اندر بحث کر دے پہنے او معاشرہ جڑا معاشرہ بیٹی دا نا سن کے کٹن محسوس کردا سی قرآن کہندا ہے فہوا قزیم بیٹی دا نام سن کے کٹن محسوس کر دے سن اللہ میرے پیغمبر نے آ کے ایسا انقلاب برپا کیتا نبی پاک علیہ السلام نے ایسی تبدیلی پیدا کی تھی جڑے تیاں نو بوجھ سمجھدے سن او لوگاں دیاں تیاں دی کفالت کرنا سعادت سمجھن لگ گئے یہ میرے پیغمبر دے آمد دی برکت سی یہ تعلیم مصطفیٰ دی برکت سی میرے پیغمبر دی تربیت دی برکت سی اور میں تے اکثر کہندا ہوں نواں اللہ دی قسم دنیا تے بڑے سارے مذاہب نے پوری کائنات دے جتنے مذاہب نے سارے مذاہب دنروں اگر کو مہذب اور تہذیب یافتہ مذہب ہے تے دین اسلام ہے اے نالو سونا مذہب اے نالو ستھرا مذہب اے نالو انصاف تے قانون والا مذہب پوری دنیا کے اندر نظر نہیں آئے گا لیکن بدبختی مسلمان اپنے مذہب نو منن واسطے تیار کوئی نہیں اپنے مذہب نو اختیار کرنے واسطے تیار کوئی نہیں شادی آڈے تے یہودیاں والے کم سکھاں والے کم ہندوؤں والے کم غمی آڈے تے پھر بھی انہاں سکھاں ہندوؤں والے کم اپنی مرضی دی زندگی اللہ ادا اپنے مذہب تے یقین کوئی نہیں اللہ اکبر اللہ لیکن قربان جاواں جنہ میرے پیغمبر دی لیاندی ہوئی تعلیم نو منیاں بیٹیاں نو زندہ درگور کرن والے دوسریاں دیاں بیٹیاں دی کفالت تے تربیت کرنا اپنے واسطے سعادت سمجھن لگ گیا اللہ ہن فیصلہ ہون لگیا توجہ کرنا رحمت کائنات جناب محمد بولو یار اے نہ ہوئے تو انو بلاندے ہیں میرا ٹائم لنگ دے ایویں 5-7 منٹ 10 منٹ اور میں گفتگو کر لواں گا پہلا درود پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے آن دے نال تبدیلی آئی انقلاب آیا اور سونا جگی تے شاہ امم آیا سونا جاگی تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جاگی تے شاہ امم آیا سونا جاگی تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی ظلم چمے کوئی نین چمے کوئی ظلیب چمے کوئی نین چمے بن عرب دا سوگونا چن آیا
بڑے عرب دا سوگنا چند آیا ونڈڑے دکھیاں دے غم آیا سونا جاگی تے شاہ کے آیا ونڈڑے دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سڑے آقا آئے تے بیٹیاں کہندیاں سڑی آقا آئے تے بیٹیاں کہندیاں سڑے کی کہندیاں سڑے تیرا آمڑا ساڑے کم آیا اور سونا تیرا آمڑا وَيَدَوْ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ تیرا آمڑا سونا تیرا آمڑا ساڑے کم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا سونا جاگی تے شاہ کے آیا ونڈڑے دکھیاں دے غم آیا سونا جاگی تے سردار آئے جدی کل کائنات تیری آیا وہ سونا جاگی تے سردار آئے جدی کل کائنات تیری آیا جدی کل کائنات تیری آیا امت دا بنے خاکے میں آیا امت دا بنے خاکے میں آیا ونڈڑے دکھیاں دے غم آیا نبی پاک نے صلوات و سلام اس کائنات دے اندر آئے ایسی تبدیلی ایسا انقلاب برپا پیدا کیتا ادھر ویکھے آڈے میرے پیغمبر صلوات و سلام دے تینے صحابی حضرت جعفر حضرت زید حضرت علی تینے کہندے نے بیٹی ایسا رکھنی ہے کفالتاں سی کرنیاں تربیتاں ذمہ داریاں سا لینیاں نے اور نا صحابی آپ ادھر بحث کر رہے نے کیس میرے پیغمبر دے کڑے چلا گیا حضرت علی کہندے نے سونے ہو میرے چاچے دی بیٹی ہے لہذا دیاں تربیتاں میں کرانگا حضرت زید کہندے نے سونے ہو میری پتیجی لگ دیئے لہذا دیاں تربیتاں میں کرانگا حضرت جعفر کہندے نے سونے ہو اس بچی نال میرے دو رشتے نے ایک رشتہ دے وے سونے ہو میرے گھندہ دی بیٹی ہے تے میرے چاچے دی بیٹی ہے تے دوسرا رشتہ ہے وے اس بچی دی ماں تے میری بیوی آپس دے اندر دوویں سکیاں بہناں نے اے بچی میری بیوی دی بھانجی لگ دیئے اس بچی دی میری بیوی خالہ لگ دیئے ہن سونے ہو فیصلہ کر دیو کدے حق دے اندر کرنا چاہندے جے میرے پیغمبر فرماندے نے میں اے بیٹی جعفر نو دینا وا او دی وجہ کیا گئے الخالۃ بمنزلۃ الامی خالہ ماں دی جگہ ہے خالہ ماں دے مقام تے وے ماں ٹر جائے تے خالہ دا احترام کریا کر ماں ٹر جائے تے خالہ دی عزت کریا کر اللہ کو اکبر اللہ تے جتوں تک اے نبی پاک دے صحابہ دی عظمت دی گل رہی نبی پاک نے تیناں یاراں نال پیار دا اظہار بھی کر دیتا آپ فرماندے نے علی انت منی وانا منکا تو میرا ہے تے میں تیرا ماں حضرت جعفر نو فرمایا اشبہت خلقی و خلقی و جعفر تیری سیرت تے صورت میں محمد نے رل دیے حضرت زید نو فرمایا انتا خونا و مولانا زید تو ساڑا پیارا بھی ہے تے ساڑا بھائی بھی ہے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر نے ایسا انقلاب برپا کیتا کہیں آپ دے لوگوں آپ نے آکے بوجھ اتار کے سٹ دیتے نے اینے کر کے لوگاں دے واسطے آسانیاں پیدا کر دیتیاں نے تیاں نو بوجھ سمجھن والے انہاں نو جناب انہاں دی تربیت تے کفالت کرنا سادہ سمجھن لگ گئے کیونکہ نبی پاک نے فرما دیتا سی من آل جاریتینی حتی تبلغا جا یوم القیامہ انا وقوا بسم اصابیا جڑا دو بیٹیاں نو پال دے انہاں دی تربیت کر دے جوان ہو جاندیاں نے تے نکاح کر دیندا اے چنگا رشتہ ویکھ کے نبی پاک فرماندے نے اللہ اینو جنت بھی دے گا تے جنت دے اندر سونے محمد دا گوانڈی بھی بنا دے گا
اللہ اکبر. ایک بوجھ دوسرے بوجھ دی گل. ویسے تے میں ترتیب دیتی کو 10 کیسیاں مثالاں نے. نبی پاک نے ڈے کندیاں دے بوجھ اتار کے سٹے, گلیاں دے توق توڑ کے سٹے. انشاءاللہ کھلے ٹائم کسے ٹائم آواں گے تفصیلی بیان کر کے جاواں گے. لو ایک مثال دے کے اور اپنی بات ختم کراں گا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دیاں ڈیوٹیاں. الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لکم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اصرہم والاغلال اللتی کانت علیہم. میرے پیغمبر بوجھ اتارن واسطے آئے, توق توڑن واسطے آئے. ادھر ویکھے اڈے جنگ موت آئے. سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالی جامع شہادت نوش کر جاندے نے. ادھر میرے ول ویکھے اڈے دن بدل دے رہندے نے, حالات بدل دے رہندے نے. اے نبی پاک تک خبراں پہنچیاں نہ. چل دیاں سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر گئے نے. جان دے انہاں نبی پاک نال حضرت جعفر دے دورے دورے تعلق نے. ایک تے چاچا زاد بھائی نے تے دوسرے میرے پیغمبر دے صحابی نے. اللہ نبی پاک گئے نے اینڈ کر کے سیدہ اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا حضرت جعفر دی آکھ لیا. کہن لگیاں میں اپنے بچیاں نو نہلا چکیاں, میں اپنے بچیاں دے سر دے اندر تیل لگا کے تے کنگیاں کر چکیاں, کیونکہ میں نے امید سی جعفر آن والے نے. اللہ اکبر. اللہ یار رب دیاں مرضیاں نے. باپ دفعہ بچے اڈیک دے رہ جاندے نے تے بچیاں نو ماپیاں دا چہرہ ویکھنا نصیب نہیں ہوندا, کر لاشاں آ جاندیاں نے. میں تے اکثر کہ نوجوانوں کم تے جان لگیاں کرو لڑ کے نہ ڈایا کرو, اپنی بیوی تے بچیاں نال لڑ کے نہ ڈایا کرو. اے بچیاں نال پیار کر کے لاڈ کر کے محبت کر کے جایا کرو. پتہ نہیں دوبارہ کرے آنا نصیب ہونے کے لیے. پچھلے سال دی گل ہے, میرے حضرت قاری نوید حسن لکھوی رحمت اللہ علیہ کروں قرآن پاک دی تلاوت کرن واسطے گئے نے تے واپس اللہ دی قسمیں چار پائی تے کفن دے اندر لپٹے ہوئے آئے نے. اے رب دیاں مرضیاں نے. پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جانے, دنیا چھڑ کے چلا جانے. ایویں لڑدا لڑدا گھروں نہ نکل, کدی ماں نہ لڑ کے گھروں نکل جانے, کدی ابو نہ لڑ کے گھروں نکل جانے, کدی بھراواں نہ لڑ کے گھروں نکل جانے, کدی بچیاں تے بیوی نال کر کے گھروں لڑ کے نکل جانے. نا انج نہ کریا کر. زندگی دا کوئی بھروسہ کوئی نہیں, زندگی دا کوئی وسا کوئی نہیں. حضرت جعفر دے گھر میرے پیغمبر گئے نے. حضرت جعفر دی اخلیہ فرماندیاں نے میں بچیاں نو تیار کر لیے, اج میرے جعفر نے گھر تشریف لے کے آنے. ادھر ویکھے اڈے غور کرے اڈے اے او گو جعفر تیار نے جنہ قدر تے امیر غمدادی یتیم بچی دیاں کفالتاں کیتیاں نے. تے اج حضرت جعفر دے اپنے بچے یتیم ہو گئے نے. اللہ ایتھے اے وی سبق ملدا ہے, یتیماں نو ویکھ کے جملے نہیں کسی دے, یتیماں نو ویکھ کے جھڑکاں نہیں ماری دیاں. جے تیرے گھر دے اندر تیرے یتیم بھتیجے نے نفرت نہ کریا کر, تیرے گھر دے اندر تیرے یتیم بھانجے نے نفرت نہ کریا کر. پتہ نہیں کیڑے ویلے رب والوں کیڑا فیصلہ ہو جانے. اے دکھ تیرے بچیاں تے وی تے آ سکدا نا, مشکل دا سامنا تیرے بچیاں نو بھی تے کرنا پے سکدا نا. اللہ کو اکبر. تو جھڑکا مارنا یتیماں نو تے انہاں یتیماں دیاں نظراں اپنے ابو دی قبر تے چلیاں جاندیاں نے. تو گلاں کر لے یتیماں نو, انہاں دیاں نگاہاں قبرستان ٹر جاندیاں نے. تے سوچ دے نے کاش اج ابو ہوندے تے کسے نو جھڑک مارن دی جرت نہ ہوندی. اج ابو ہوندے تے کسے نو انج گلاں کرن دی جرت نہ ہوندی. میں تے ویکھیا ایسے ایسے بچے جنہاں نو باپ نے پھلاں طرح سنبھال کے رکھیا سی. باپ ٹر گیا تے کمینے جے لوگ اٹھ کے انہاں نو گلاں کر لگ جاندے نے, گندے جے لوگ اٹھ کے انہاں نو جھڑکاں مار لگ جاندے نے. اے پھر روندے نے تے آنسو بگاندے نے تے کہندے نے ہم رہ گئے ہیں تنہا بابا
ایک بار تو لوٹ کے آ بابا، ہم رہ گئے ہیں تنہا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، آ جائیں گے ماں کہتی گئے، یہ کہہ کر روتی رہتی گئے۔ یتیم پالنے بڑے مشکل ہویا کر دینے، گل گل تے ضد کر دینے، گل گل تے فرمائشاں کر دینے، ماں دوسرے پاسے منہ کر کے رو لیندی ہے تے بچیاں دیاں ڈیمانڈاں تے فرمائشاں پوریاں کر دیندی ہے۔ اللہ کو اکبر، اللہ ہم رہ گئے ہیں تنہا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، آ جائیں گے ماں کہتی گئے، یہ کہہ کر روتی رہتی گئے، ہم جاتے گئے گھبرا بابا، ہم جاتے گئے گھبرا بابا، ایک بار تو لوٹ گیا بابا، جب آپ تے رونق میلے تھے، اب عید کے دن بھی اکیلے تھے، جب آپ تھے رونق میلے تھے، اب عید کے دن بھی اکیلے تھے، یہ کیسی گئے دنیا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، ہم اکیلے پڑھنے جاتے گئے اور اکیلے لوٹ کے آتے گئے، کوئی لینے نہیں آتا بابا، کوئی لینے نہیں آتا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا۔ یتیماں نال پیار کریا کر، میرے پیغمبر حضرت جعفر دے گھر دے اندر آپ فرماندے نے، اسماء جعفر دے بچے بچیاں نو میرے کو لے کے آنا، اللہ دی قسمیں حدیث پاک دے اندر آندے، حضرت جعفر دے بچیاں بچے دوڑ کے میرے پیغمبر والا آ گئے، رحمت دے کائنات نے ننو کلیجے نہ لایا، اما حضرت اسماء فرما دیا نے، میں ویکھیاں میرے پیغمبر دیاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں لگ گئیاں نے، آپ روئی جاندے نے، جان دیو نا یتیماں دا دکھ کوئی بندہ سمجھ سکدے، جنہیں یتیمی ویکھی ہوئے، جنہیں یتیمی دے دن گزار تے میرے پیغمبر نے تے اپنے باپ دا چہرہ بھی نہیں ویکھیا، نبی پاک دے پیدا ہون تو پہلے ہی حضرت عبداللہ اس دنیا تو رحلت فرما گئے، میرے پیغمبر روئی جاندے نے، حضرت اسماء فرما دیاں نے، سونےو کی گل ہے، جعفر دے گوالے نال کوئی غمناک خبر آ گئی ہے، نبی پاک نے صلوات و سلام فرما دے نے، ہاں اسماء جعفر شہید ہو گئے نے، اللہ نو پیارے ہو گئے نے، حضرت اسماء کہہ دیاں نے، میری چیخ نکل گئی، آواز ذرا بلند ہوئی ہے تے خواتین میرے کول اکٹھیاں ہو گئیاں نے، نبی پاک نہ بچیاں دے سر تے دستے شفقت رکھ دے پے نے، نالے تسلیاں دیندے پے نے، نالے آپ فرمان دے پے نے، میرے صحابہ آلے جعفر واسطے کھانے دے تمام کرو، کیونکہ دکھ دے اندر نے، یہ تکلیف دے اندر نے، یہ پریشانی دے اندر نے۔ اور میں جڑا مسئلہ سمجھانا چاہنا وا، قرآن کہندا ہے یامرکم بالمعروف وینہاکم عن المنکر ویحل لکم الطیبات ویحرم علیکم الخبائث ویضع عنکم اسرکم والاغلال التی کانت علیکم۔ میرے پیغمبر بوجھ اتارن واسطے آئے، توق توڑن واسطے آئے، ایتھے نبی پاک نے کیڑا بوجھ اتاریا؟ اے بچے یتیم ہو جاندے نے، ساڈا ماحول ایسا بن گیا، معاشرہ ایسا بن گئے، ایک تے باپ دیاں ذمہ داریاں انہاں یتیماں دے کندیاں تے آ گیاں، تے اتوں برادری والیاں دے بوجھ بھی انہاں تے آ گئے۔ اللہ اکبر، اللہ اے جی اج تیسرے دن بعد فلاں ہوئے گا، 7ویں دن فلاں ہوئے گا، 10ویں دن فلاں ہوئے گا، 40ویں دن فلاں ہوئے گا۔ اللہ اکبر، اللہ اوے میرے پیغمبر نے اے سارے بوجھ اتارے نے۔ آپ نے اپنے صحابہ نو کہا، میرے صحابہ
میرے جعفر دے گھر والیاں واسطے کھانے دا اہتمام کرو، کیونکہ تکلیف دے اندر نے نبی پاک نے اس دکھ دے اندر یتیماں دا دکھ ونڈایا ہے، دکھ ودایا، دکھ ودایا۔ یہ اسی کی کرنے ہیں، وڈانے ہیں کہ ودانے ہیں؟ بولو ہے اکول دا، ساتے دا، دسویں دا، 40ویں دا بوجھ پایا کہ نہیں؟ او بولو تے پھر خیر نال کوئی ماڑا موٹا وعدہ گھاٹا ہو جائے نا، کہنے جی فلاں نے کل کیتا مزہ نہیں آیا، فلاں نے سادہ کیتا کوئی سواد نہیں آیا، فلاں نے 10واں کیتا مزہ نہیں آیا، فلاں نے 40واں کیتا مزہ نہیں آیا، ادھر یتیم روندے پے نے تینوں سواد نہیں آیا۔ میرے پیغمبر نے بوجھ اتار کے سٹ دیتے تے امتی نے دوبارہ پھر اپنے آپ تے بوجھ پا لے۔ کسے شریعت دی کتاب دے اندر، کسے حدیث دے اندر، کسے قرآن پاک دی آیت دے اندر کل ساتا 40واں 10واں یہ سارا بوجھ کنے پایا سی؟ آپ پایا، اسی آپ پائے۔ اور کنیاں ساریاں مثالاں نے دل تے کردہ سی تانوں اج او سارے بوجھ سنا جاواں جڑے نبی پاک نے لا کے سٹ دیتے چھڑ تے اسی دوبارہ اپنے کندھیاں تے رکھ لینے، جدی وجہ کر کے ساڈا جینا مشکل ہو گیا ہے۔ ایک حدیث سنا کے گل ختم کراں۔ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت انس بیان کردے نے، سیدنا حضرت سعد بن عبادہ بولو رضی اللہ تعالی، بولو بولو رضی اللہ تعالی عنہ، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام اپنے صحابی نو ملن واسطے کہنے تے آپ نے جا کے ادھر تے سعد بن عبادہ دے دروازے تے اونچی آواز نال کہا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صحابی کہندے نے میں اندر سن لیا ہے، آہستہ دن کہا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ پھر نبی پاک نے دوسری مرتبہ کی، 3 مرتبہ نبی پاک نے سلام کہا۔ صحابی کہندے نے میں آہستہ جواب دیتا ہے، نبی پاک تک میری آواز نہیں گئی ہے۔ نبی پاک نے 3 مرتبہ سلام کیا، آپ واپس مڑ پہ، میں دوڑ کے باہر نکل آیا، عرضاں کیتیاں سونیو مینوں 3 مرتبہ تہاڈا سلام سن گیا سی، میں جواب اس واسطے ایسا دیتا ہے کہ تسی ساڈے واسطے دعاواں کردے رہو، اسی دعاواں سن دے رہیے، کیونکہ سلام بھی ایک دعا ہے۔ اور مسلمان نو مل دے کہندا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، تیرے تے اللہ دی سلامتی بھی گئے، اللہ دیاں رحمتاں بھی ہون، اللہ دی طرفوں برکتاں بھی ہون۔ ادھر تے سعد فرماندے نے سونیو مقصد دیکھو سی تواڈیاں دعاواں لینا چاہندے ساں، کیونکہ اللہ نے قرآن پاک کے اندر فرمائے ان صلاتک سکن لہم، سونیو اپنے امتیاں واسطے دعاواں کرو، تواڈیاں دعاواں تواڈے امت واسطے باعث راحت تے باعث سکون نے۔ سونیو چلو ہن تواڈی مہربانی کریے، میرے پیغمبر نو لے کے گھر دے اندر چلے گئے نے۔ حضرت انس فرماتے نے نبی پاک دے صحابی نے انج خشک انگور لے آ کے میرے پیغمبر دے سامنے رکھ دیتے نے۔ نبی پاک نے انگور تناول فرمائے نے، تناول فرمان دے بعد آپ فرماتے نے اکلا طعامکم الابرار وصلت علیکم الملائکہ افطر عندکم الصائم۔ میرے پیغمبر نے سکے خوش انگور کھا کے ایڈی سونی دعا دیتی۔ آپ فرماندے نے سعد تہاڈا کھانا نیک لوگ کھان، تہاڈے واسطے آسماناں تو فرشتے اترن اور تہاڈے واسطے دعا کرن تے روزے دار تہاڈے گھر دے اندر افطاری کرن۔ نبی پاک نے خشک انگور کھا کے دعا دے دیتی تے ساڈا کی حال ہے؟ خیر نال ہن میں 3-4 مسئلے حدیث دے اندر سمجھانا چاہنا۔ پہلا مسئلہ اے وے کہ نبی پاک نے مسئلہ سمجھا دیتا، کسے دے دروازے تے جاؤ یا سلام کو یا کھڑکٹاؤ 1 مرتبہ 2 مرتبہ 3 مرتبہ، اگوں جواب نہیں ملدا تے کی کرو تے ایتھے کی حال ہوندا ہے؟ جاندیاں بیل تے ہاتھ رکھنا ہے تے انی دیر تک ہاتھ چکنا نہیں جنی دیر تک گھر والا باہر نکلنا ہے۔ تے گھر والے کئی ایڈے تنگ ہوندے نے، انہاں جناب بیل دے قریب لکھ کے لایا ہوندا ہے کہ بیل مارن دے بعد ذرا انتظار کرنا، بندے نے ٹر کے آنا ہے، اڑ کے نہیں آنا۔ کیوں جی انج ہے کہ نہیں ہے؟ ایویں ہے کہ نہیں؟
اسی نبی پاک دی سنت نو بھلا دیتا، آپ دے طریقے نو بھلا دیتا. آئیے اس طریقے تے عمل کیجئے. دوسرا، نبی پاک صحابی دے گھر دے اندر گئے، صحابی کو جو میسر سی سامنے لے آ کے. کی میسر سی؟ کی خوشک انگور. ایتھے کسی نو سادی چاہ پیا دی ہو چھڈو جی، او دا کی ہے، اسی انہوں ملن گیا جی انہیں سکی چاہ ہی پیاتی، اسی انہوں ملن گیا جی کلی بوتل ہی پیا دیتی. یہ تو پتہ چلتا ہے جو میسر ہوئے مہمان دے سامنے، جو سامنے رکھ دیو. ساڈا کی حال ہے؟ یا تے میزبانی کرنی نہیں، جے کرنی ہے تے پاویں گھر دے بھانڈے ویچنے پین. ہیں جیڑا نبی پاک نے طریقہ دسیا وہ بھول گیا، آپ دی شریعت نو بھلا دیتا. اے جڑی تکلف ہے، اسی اپنے آپ تے بوجھ پایا کہ نہیں؟ وہ بولو بوجھ پایا کہ نہیں؟ اچھا اگلی گل، اگلا مسئلہ. ہن نبی پاک نے کھادے سکے کھجور انگور سن، نبی پاک نے اس تو بعد شکوا نہیں کیتا. جی میں ماشاءاللہ اسی ولیمے تے جانے ہاں یا کسی دعوت تے جانے ہاں، 5-7 ڈشاں پکیاں ہوندیاں نے، کھان تو بعد اسی کہنے چس نہیں آئی، سواد نہیں آیا. میں صدقے جاواں نبی پاک نے خشک انگور کھا کے کی کیا؟ اکل طعامکم الابرار وصلت علیکم الملائکہ افطر عندکم الصائمون. نبی پاک نے سکے انگور کھا کے بھی دعاواں دتیاں نے. میرے بھائی آپ دی سیرت نو پڑھیے، آپ دی سیرت تے عمل کیجئے، اللہ دی قسم زندگی آسان ہو جائے گی، دنیا تے رہنا آسان ہو جائے گا. مشکلات اسی اپنے آپ واسطے خود کھڑیاں کیتیاں نے. میزبان اپنی جگہ تے پریشان ہے، مہمان اپنی جگہ تے پریشان ہے. کئی دفعہ نا اسی جلسیاں تے جانے ہاں، لوگ بڑی محبت دا اظہار کردے نے، در جی اج ساڈے کو رہو، رات ساڈے کو رک جو، تے مجبوری ہوندی ہے واپس جانا ہوندا ہے. تے کتے خیر نال دھند پے جائے نا تے انہاں کدی صلح نہیں ماری بھی رک جو اج دھند پے گئی ہے. جے فون کر دیے تے کہندے نے اسی ایتھے ہے ہی کوئی نہیں، اسی بڑی دور ہاں. میزبان بھی پریشان ہے تے مہمان بھی. او دی وجہ کیا ہے؟ اسی نبی پاک دی سیرت نو بھلا دیتا ہے. اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. اے ادارہ تعلیم القرآن اللہ انہوں رہندی دنیا تک آباد فرمائے. بھائی عبداللہ سلیم صاحب، انہاں دے رفقا اور اہل گاؤں اور تمام مخیر حضرات، اللہ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اس ادارے نال تعاون جاری رکھیا کرو، بہت بڑا صدقہ جاری ہے. اللہ تعالی میرا تہاڈا بیٹھنا قبول فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. کارگن آقا دے صحابہ نال پیار، کارگن آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ خوشی رونق بہار. ایڈی سبحان اللہ والے شیر نہیں کھچ کے گو سبحان اللہ. ایک غیرت مند مومنہ واسطے اشعار نے. جے غیرت دا مظاہرہ کرو گے صحابہ دے حوالے تے پھر انشاءاللہ پورے چھڑاواں گا، ورنہ ایک شعر پڑھ کے تے میں چھڑ دیواں گا. اور کارگن آقا دے صحابہ نال پیار، کارگن آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ خوشی رونق بہار. کارگن آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ خوشی رونق بہار. صدیق دی صداقت اقرار کر لے، عمر بغادر جرار من لے. صدیق دی صداقت اقرار کر لے، عمر بغادر جرار من لے. علی عثمان دا بھی بنو حبدار، علی عثمان دا بھی بن غبدار. زندگی دے وچ خوشی رونق بہار. کارگن آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ خوشی رونق بہار. شادی سونی علی دی خرچہ عثمان دا، علی نال پیار ویکھ ابن عفان دا. شادی سونے علی دی خرچہ عثمان دا، علی نال پیار ویکھ ابن عفان دا. علی عثمان دوویں پکے ہیں یار، علی عثمان دوویں پکے ہیں یار، علی عثمان دوویں پکے ہیں یار. کارگن آقا دے صحابہ نال پیار، کارگن آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ خوشی رونق بہار. ہن تہاڈی غیرت ایمان نو ٹیسٹ لان لگا صحابہ دے معاملے دے اندر کنے کو غیرت مند جے. اللہ میں اپنے جذبات دا اظہار کرنا چاہنا وا. صحابہ نو جو بھونکی
भौंकियो नुतफा गरामीए सहाबा नु जो भौंकियो नुतफा गरामीए सिद्दीक नु जो भौंकियो नुतफा गरामीए उमर नु जो भौंकियो नुतफा गरामीए उस्मान नु जो भौंकियो नुतफा गरामीए अली नु जो भौंकियो नुतफा गरामीए अम्मा ऐशा नु जो भौंकियो नुतफा गरामीए मुआविया नु भौंके जो नुतफा गरामीए उस बद किरदार दी पक्कीए निशानीए उस बद किरदार दी पक्कीए निशानीए होश कर पंगिया तू चवला न मार बंदा बन बंगिया तू चवला न मार कर गिनिया कद सहाबा नाल प्यार कर गिनिया कद सहाबा नाल प्यार जिंदगी दे विच गोसी रौनक बहार अल्लाह से सहाबा अहले बैत दी सच्ची मोहब्बत नसीब फरमाए।